والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دی. اج دا اے پروفخار اجتماع اور پروگرام ہر سال دی طرح علاقہ وار تو جس ذوق محبت دے نال تسی تشریف فرما ہو، میں صرف برادر مکرم حضرت حافظ قاری عبدالرحمن شیخوپوری حفظہ اللہ، انہاں دے رفقاء، احباب جماعت، یوتھ فورس دے نوجوان، سٹوڈنٹ فیڈریشن دے نوجوان، انہاں نو مبارکباد پیش کرنے واسطے حاضر ہویا. رات دا کافی سارا حصہ بلکہ رات اپنے اختتام دی طرف قریب اختتام دے پہنچ رہی ہے، اور تسی ویکھ رہے ہو بڑے بڑے ببر شیر ہے جس تے میرا خیال ہے کہ میں مبارکباد دے اکتفا کرا تے انشاءاللہ الرحمن اس سے ہی مضمون دے میں حضرت حافظ صاحب کا مرکز جدو بن گیا ماشاءاللہ زیر تعمیر ہے، دعا فرماؤ اللہ اس مرکز نو جلد تکمیل تک پہنچائے، اور انشاءاللہ الرحمن پھر اوتھے بہ کے کھل کے گلاں ہون گیاں. میں اپنا اج دا وقت اپنی جماعت دے بڑے بڑے پیارے خطیب نوجوان حافظ محمد یوسف پسروری، مولانا قاری اسماعیل عتیق، مولانا بلال مدنی صاحب، مولانا الیاس مدنی صاحب، مولانا انعام اللہ عثمانی صاحب. تسی اندازہ فرماؤ 1.5 گھنٹہ رہ گیا ہے تے ایڈے خطیب نے بھی 1.5 گھنٹے نال انہاں دی داڑھ نہیں گلی ہوندی. الحمدللہ اللہ انہاں دیاں جوانیاں چ برکت فرمائے، سلامت رکھے، شاد رکھے، آباد رکھے. میں اپنا وقت انہاں خطیباں دی نظر کرنا، اور انشاءاللہ پھر کسی وقت گفتگو ہوئے گی. سبحان ربک رب العزت عما دو ایتا سن غور فرمانا. چلو دعا فرماؤ اللہ اس مرکز نو جلدی تکمیل تک پہنچائے. جب بالکل مکمل ہو گیا تو میں جیوندا رہا تو انشاءاللہ پڑھاواں گا.
غور فرمانا میرے ذمے جڑا عنوان ہے اللہ ذل جلال فرماندے نے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ وَلَا تَقُولُوا جاگ دئیو نا ماشاءاللہ انشاءاللہ اجے ہون سمجھو بھی جلسہ ہون شروع ہویا ہے اللہ دی توفیق نال فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ خوش بخت اور خوش نصیباں دے بارے جڑے اللہ دے رستے اندر اپنی جاناں دے نذرانے پیش کر گئے جاناں لٹا گئے اللہ انہاں دے بارے قرآن دے اندر دوسرے مقام تے اعلان فرمایا اللہ ذل جلال فرماندے نے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ اللہ ذل جلال والاکرام نے انہاں دیاں عزت افزائیاں فرمائیاں انہاں دی شان اندر اللہ نے قرآن دیاں آیتاں نازل فرمائیاں اور پھر جنہاں نے واقعتانی اپنی جاناں دے نظرانے پیش کر دیتے نا سبحان اللہ انہاں دی ذرا زندگیاں تے نظر دوڑاؤ اللہ نے انہاں دے فرسانو جو حوصلے ہمتاں تے صبر جیسی عظیم دولت تے نعمت نال مالا مال فرمایا میں قربان جاواں حضرت عبداللہ ابن زبیر اللہ جتھے لیٹے نے رحمت دیا بارشاں نازل فرما اے حجاج نے نا مکے دے چوک اندر آپ نو پھانسی لگا دیتا اور آپ دا لاشا لٹکا دیتا کہنے لگا لوگاں واسطے نشان عبرت بن جائے گا کسی نے جا کے اللہ دے پاک پیغمبر علیہ السلام آپ دی سالی محترمہ سیدہ عائشہ دی بہن حضرت ماں دی اسماء رضی اللہ تعالی عنہا نو جا کے کسے دسیا انہیں آکھے اسماء تیرے لخت جگر نو بازار دے اندر سرے بازار سوری تے لٹکا دیتا گیا ماں دا حوصلہ ویکھ لے ہے اے بھی ماں ہے ماں دی جرت ویکھ لے ہمت ویکھ لے حوصلہ ویکھ لے ماں آ رہی ہے لاٹھی ٹیک دی بڑی پیاری صاحب دل نے گل کی تھی اند ہے اتفاقات سے ایک دن جو ادھر نکلی لاش لٹکی رہی سولی پہ کئی دن لیکن لاش لٹکی رہی سولی پہ کئی دن لیکن اس کی ماں نے نہ کیا رنج و علم کا اظہار اتفاقات سے ایک دن جو ادھر نکلی اتفاقات سے ایک دن جو ادھر نکلی دیکھ کر لاش کو بے ساختہ بولی ایک بار آندھی کی یہ ہو چکی دیر کہ ممبر پہ کھڑا ہے یہ خطیب پتر سولی تے ٹنگے ہے ماں کا حوصلہ ویکھ لے ہو چکی دیر کہ ممبر پہ کھڑا ہے یہ خطیب اپنے مرکب سے اترتا نہیں آپ پیے سوار
میرے بیٹے زندہ رہے ہیں تے تد بھی اچھا ہی رہے ہیں تے جے شہادت پا گئے تے پھر بھی سب نالوں اچھا ہی نظر آ رہے ہیں۔ اور میں قربان غلامان مصطفیٰ تو جنہاں نے اپنے محبوب دی خاطر اپنا مال بچے اپنے کاروبار حتیٰ کہ اپنی جاناں دا نظرانہ انہاں اپنی جاناں نو اپنے مصطفیٰ نالوں زیادہ قیمتی نہیں سمجھیا۔ احد دا میدان ہے تھوڑی دیر واسطے نبی پاک علیہ السلام دے صحابہ شیطان دی افواہ پھیلائی ہوئی وہ پریشان بیٹھے نے اپنے ہتھیار چھوڑ دیتے نے۔ ایک کہنے لگا اوے ہویا کی ہے؟ کہنے لگے جے مصطفیٰ نہیں رہے تے اساں کادے واسطے لڑائیاں کرنیاں نے؟ کہنے لگا او سونیو جس دین تو مصطفیٰ قربان ہو گیا نے آؤ اس دین تو اپنی جانا قربان کر دئیے۔ تھوڑی دیر واسطے نبی علیہ السلام دے صحابہ پریشانی دا عالم ہے تے آمنہ دے لال علیہ السلام دا ایک غلام حضور علیہ السلام دا ساتھی تے صحابی حضرت سعد کتنا خوش نصیب بندہ بڑے تیر انداز نشانہ بڑھائے ادھر منہ کر دینے تے کافرانو توڑا رہنے ادھر کر دینے تے کافرانو نبی تو پیچھے ہٹا رہنے ادھر رخ کر دینے تے کافرانو پیچھے ہٹا رہنے اور واسعہ تیری قسمت مقدر دے کے آ کہنے آپ فرمان دینے ارم یا سعد ارم یا سعد ایسا اعزاز جناب سعد ہی سے وجایا ارم یا سعد میں مصطفیٰ نہ محبت کا اظہار کراں محبوب تواڈے تو میری جان قربان میرا مال قربان میری دولت قربان میری عزتاں قربان میرے بچے قربان میرے ماں باپ قربان تسی مصطفیٰ نال محبت و عقیدت کا اظہار کرو محبوب تواڈے تو ساڈے ماں باپ قربان اور ہر مسلمان دی یقیناً خواہش بھی ایک ہوئی سوچ بھی ایک ہوئی اور ایسے سوچ نو صاحب دل نے محبت و عقیدت دا رنگ دیتا آندا تنوار دیواں میں منوار دیواں اور تسی بھی تیار ہو ہاتھ کھڑے کر کے آنکھوں تیار ہو تنوار دیواں عقیدہ بنا لو نبی پاک علیہ السلام دی عظمت دی خاطر اور تواڈے تے اکابرین نے تاریخ رقم کیتی ہے میں کہا کرنا بالا کوٹ دیاں پہاڑیاں دے سنگریزے اہل حدیث دے خون نہ رنگین نظر آ رہے ہیں اور ماضی قریب دے اندر مینار پاکستان دے سائے تلے تواڈے اکابرین نے اپنی جاناں دے نذرانے پیش کیتے آئیے اپنی تاریخ نو بھولنا نہیں اپنی تاریخ نو یاد رکھنا مصطفیٰ دی عزت و عظمت دی خاطر اسلام دی عظمت دی خاطر صحابہ دے دفاع دی خاطر کتاب و سنت دی خاطر اگر جان دا نذرانہ بھی دے اگر جان دا نذرانہ بھی پیش کرنا پہ سب کچھ برداشت دے نہ کتاب و سنت دے ہاں جانا برداشت دے نہ مصطفیٰ دی عزت دے ہاں جانا برداشت دے گل سنو اینا عظیم الشان اجتماع ہے تے میرا خیال ہے ایک واری توحید دا نعرہ اینا اچھی لاؤ کم از کم 32 چوک تک دے تہاڈی آواز جائے نعرہ تکبیر حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا قاری حنیف صاحب ربانی تنوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں چن نو بھی کر کے تو کھنوار دیواں میں اولاد تے پینا پائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں میں اولاد تے پینا پائی وار دیواں سنے بیویاں
ماں باپ مائیوار دیواں اور میں سردار جگ دے تو جگوار دیواں میں سردار جگ دے تو جگوار دیواں او دی جتی اتوں میں پگوار